دے نبی دی غار حرا دے اندر عبادت کیڑی سی میرے نبی اوتے عبادت کیڑی فرمایا کردے سن اللہ اکبر او عبادت نماز سی او ذکر سی کیڑی عبادت سی جواب دیتا گیا ہے نا کہ او عبادت غور و فکر دی عبادت سی او عبرت پذیری دی عبادت سی او خالق دی تلاش دی عبادت سی ہر وقت اپنے خالق دی تلاش اندر رہنا ہر وقت اپنے خالق نو تلاش دیا رہنا ایڈے نظام اللہ اکبر بگڑیا ہویا مکہ عرب دے لوگ بگڑے ہوئے نے نا نہیں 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 آ جڑے خانہ کعبہ دے اندر اے جڑے بت رکھے ہوئے نے اے دنیا دا نظام نہیں چلا سکدے نہیں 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 نہ اے پانیاں دے مالک نہ اے بارشاں دے مالک نہ اے رزق دے مالک نہ اے زندگی دے مالک نہ اے موت دے مالک نہیں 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 میرے نبی خالق دی تلاش ہن جدوں تلاش پوری ہو چکی تلاش مکمل ہو گئی تے رب دا قرآن بولیا فرمایا اللہ کریم نے وجد فہادا ترجمہ کر دینے اور ہم نے آپ کو گمراہ پایا اور ہدایت دی نہیں ترجمہ یہ بنے گا آپ تو میری تلاش میں مارے مارے پھر رہے تھے آپ مجھے ڈھونڈ رہے تھے میرا پاک پیغمبر جناب محمد آپ مجھے ڈھونڈ رہے تھے میری تلاش کر رہے تھے فہادا میں نے آپ کو اپنا رستہ دکھلایا اپنی طرف بلایا اللہ اکبر اللہ اللہ غار حرا دے اندر میرے نبی تے وہی آندی ہے نا ادھرو میرے نبی گھر واپس آندے نے سر تے نبوت دا تاج سجا کے آندے نے حضرت خدیجہ دے کول آئے آندے ہی میرے نبی کمبدیاں کمبدیاں پہلی دفعہ فرشتہ آیا ہے نا میرے نبی کمبدیاں کمبدیاں کب کبھی جسم تے تاری ہے نا اللہ اکبر اللہ اللہ میرے نبی آئے زمیلونی زمیلونی بخاری پاک دے الفاظ میں نا زمیلونی زمیلونی خدیجہ خدیجہ چادر دے میں خدیجہ خدیجہ دوسریاں روایتاں دے اندر دثرونی دے وی الفاظ موجود نے نا خدیجہ میرے تے کمبل اڑا دے خدیجہ مینوں چادر اڑا دے نے نا اللہ اکبر مینوں میری جان دا خطرہ لاحق ہو گیا ہے مینوں لگدا ہے کہ مینوں کچھ ہو چلے آئے نا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اس وقت سیدہ طاہرہ پکار اٹھ دیا نینا انہیں نے کلا بخاری پاک دے الفاظ نینا کلا واللہ لا یخزی کلا ابدا نہیں نہیں اللہ دی قسم ہے اللہ بھی قسم واللہ بھی قسم اللہ دی قسم اللہ دی قسم ہے نہیں نہیں سونےو اللہ سونا توانو کدی بھی ضائع نہیں کرے گا کیوں ضائع نہیں کرے گا اللہ بلا انج دے بندیاں نو ضائع فرماندا نہیں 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 کیوں سونےو اللہ توانو کیوں ضائع نہیں کرے گا انک لتصل الرحم تسا صلہ رحمیاں فرمانے والے وتحمل الکلا جنہاں کولوں بوجھ نہیں چکیا جاندہ تسی اٹھوانے والے اپنی کنڈ تے رکھنے والے اپنے سر تے دھرنے والے اللہ اکبر اللہ اللہ تسی مہمان نوازیاں فرمانے والے تسی حق داراں نوں دے حق دلوان والے ہونا نہیں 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 سونے ہو نہیں نہیں اللہ اے خوجے بندیاں نوں کدی ضائع نہیں فرمایا کر دے